هنايا سيد هذا سيد ذادي تدي دادي زهرا بلا تھی وجہ نہ پہلے وائن تے مول پا چھوڑ میں زادہ سیدا بلا تھی وجہ نہ دے وائن بلان تھی گن ماتم الا ایکو وائن کرنے سارے ماتم کر چھڑائے میں دی سائن ڈٹائے تپیو دے منہ چ خون پی آیا دے چھوٹے چھوٹے ہاتھ ڈالی تے رکھ کے آ دیے جلدی نہ کرے سینا پیارا نہ کرو جتنے ماتمی بیٹھے ہو بھلا تھی وے جنہ دے وائن بلان تھی گئن روندے بندے واسطے ماتم موقع نہیں بستر تے لیٹائے آجے بابا کیا حکمیں سیادہ دے وانج ماں کو سڈا جتنے ہلکے دمات میں بیٹھے ہو جلدی دنا لیا اوک ڈٹھا ہے تا ماں پھوڑی تے بھائے کے ماتم پھئی کریں دیئے وین کر کے آدھی بیٹھے آئے میڈا ستوائی ماں دھی سامنے آکڑیے وین کر کے آدھی ماں بابے خدار مل گئی آدھی والوانج میں اپنے مام دی غربات پہی ماتم کریں دیا دھی پچھا تے ولیے سیادہ دے میڈی دی مانی بھی آئی آدھی بابا پہلے ماتم کریں دی پہی آدھی میں ستوائی مام دی غربات پہی رون دیا وین کر کے آدھے آئے مڈیاں بھائنا ہوئے نا آدھی بھائنا نام گا سکتی بھائنا کرے سا مسلمانا کو سکینہ بھولوے سی سیادہ دے کہیں نسائی چوتی رات میں کو ملوے دیئے میں نے موڈا لاکے آدھی جاگ یتیمی دی موت صدقے حوصلہ بڑے حوصلے نال ایویں حق بندا ہے جویں ماتم پے کریندے ہو سیادہ دے ہون وان دھی دیوال کھولے س ساری چ مٹی پاتی اس یتیماں لی شکل بنا کے ماں دے سامنے آ گئی آدھی ای شکل کائیں بنائی ای آدھی اماں بابے دا آخری ویلے جیرے ہلکے دمات میں بیٹھے ہو جلدی دینا لئیے آکے ڈٹھائے تا اکھاں باندھو گئیاں آدھیے بابا اجڑ گئیاں میڈا وارس ٹور گیا ہے ابو بصیرہ دے میڈی دی تبائے میں کفن گھدیاں جتنے ہلکے دمات میں بیٹھے ہو ابو بصیرہ دے جدا میں کفن گھنڑ گیاں دروازہ کھلا ہویا آدھے میں واپس ولان دروازہ باندھا اکل مار کے آدھے مڈی دی جائیں گھر جنازے ہوئیں دروازے باندھ نہیں کریں دے آدھے باپ اندر نہ ہوئیں اندری دے وارس آ گئیں ابو بصیر آدھے کون وارس ہے آدھے باپ بھی آتا نہ جان دی اتنا جان دیا جیڑی ہاتھ رکھ پاسے سارے ماتم کرو میں پڑھ سانجے میں لکھنج پڑھی دے روان دا حق دا کیتی بٹھے ہو جیرے وین دا حکم میں ماتم علا وین پڑھنا اتھا ہی چھوڑا ہاتھ مجلس ہو گئی وطن آلیو دھیاں پیو دے میت کول بہے کے رونین اے سیادہ دی باوے آتا بابا ڈس دا نا این طریقے نال پیو دے پلنگ کل کھڑ گئیے دھیک وین کی دا جیرے دھیاں لے بیٹھے ہو دھی نال بول بابا منتا کریں دی پئیاں کہ تو بولے دا ہاں میں آج میں بولے دی پئیاں
شامل ہو حوصلے نال دھیاں پیو دے جنازے تے وائن کرندیاں پتہ ہی بار الا کدیاں دے وائن تو لگدا ہے جو جنازہ چوید گئی ہے وائن او پیا کرنا جے وائن تے دیواراں حل ویندیاں وت دیاں جتنیاں پیاں روویں رکھدا کوئی نہیں مری سائن ویندے جنازے جو دیکھ کے وائن ایو جیاں کیتا ابو بصیر کو رکھنا پے گے پیو دے جنازے جو دیکھ کے ادے اے رسام جو دیاں کو پیو گزارش ہے کہ ایک ایک فٹ اورا تھیا سونا مہربانی کرے سو تاکہ اتنا جڑے گیٹ تے کھڑ کے سن دے کھڑے انہاں دی جگہ ہی بن ونجے مہربانی کرے سو تھوڑا ایتھے فرنٹ تے آوے سو سمیر محترم ہن جناب دے سامنے ذاکر علی با